بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولی وحافظ وقائد وناصرا ودلیل وعین حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا یا محمود بحق محمد المصطفیٰ یا اعلیٰ بحق علی المرتضی یا فاتر بحق سیدہ سلام اللہ علیہا یا محسن بحق حسن المجتبی یا قدیم الاحسان بحق مظلوم علیہ السلام مالک چودن دا صدقہ حاضرین دا صف مظلوم تے ٹرایا قدم قدم عبادت عظیم شمار مالک بانیان دا خارج اخرجات لنگر دا اہتمام عزدارن دا سنیا میں حقیر دا پڑھیا اپنی بارگاہ چ منظور تے مقبول فرما سارے اچھی آمین آکی کرو کیونکہ معصوم دا فرمانے اگر 40 بندے رل کے دعا تے آمین چاکیں تو مالک دعا رد نہیں کردہ کافی تعداد وچ بیٹھے ہو سارے رل کے آمین آکی کرو مالک جتنے حاضرین صف حسین تے آئے بیٹھے مالک انہ دے گھران تے رحمتاں دا نزول فرما مالک انہ دے رزق مالک اضافہ فرما انہ دیاں پریشانیاں دور فرما مالک جس عزادار ماتمی نے اولاد دیاں دعائیں ذمہ لائیں مالک ذکر دا صدقہ مجلس شبیر دا صدقہ اعتراض دا صدقہ حیاتیاں لے ماتمی پتر نصیب فرما مالک جو بے گھر ہیں ذکر دا صدقہ انہاں کو اپنے گھر نصیب فرما جو مقروض ہیں انہاں دا قرض غیب تو ادا فرما اور جڑے سارے جوان اس مجلس حسین واسطے جس مقام تے ڈیوٹیاں دے رہے مالک انہاں دی حفاظت فرما مالک ساری قوم دے نوجوان جڑے مجلس حسین چاندن مالک انہاں دیاں جوانیاں سلامت فرما رزق مالک اضافہ فرما مالک ذکر دا صدقہ جو مریض ہیں اور خصوصاً امجد مرغی والا عابد مرغی والا مالک ذکر دا صدقہ انہ دی والدہ سخت بیمار ہے مالک ذکر دا صدقہ صحت کاملہ و عاجلہ نصیب فرما ایک بھائی دروازے دعازے میں لئیے ان دی بچی بیمار ہے مالک ذکر دا صدقہ اور کو صحت کاملہ و عاجلہ نصیب فرما جتنے حاضرین صف حسین تے ہیں اور بھائی مختار حسین سرگودہ نبی شابالا تو کال کی تھی نے میرے واسطے دعا کرائے مالک ذکر دا صدقہ حیاتیاں والا بیٹا نصیب فرما جتنے حاضرین صف حسین تے مالک ہاتھ چاہی بیٹھیں تو دلوں دے رازاں تو واقف ہیں ان سارے عزاداراں دیاں جو دلی حاجات ہیں مالک اپنی بارگاہ مستجاب فرما مالک جعفری برادران دا اے پرخلوص اے تمام بھائی شوکت بھائی ظہیر بھائی محسن بھائی فخر بھائی انصار جتنے بھی انہ دے نوجوان اس ذکر حصہ شامل کر دیں مالک انہ دیاں زندگیاں دراز فرما انہ دے جوڑ سلامت فرما چاچے اقبال حسین دی زندگی دراز فرما اور جس محنت اور لگن نال اے پرخلوص اے تمام اور محنت کر رہے ہیں مالک انہاں دا سایہ سارے سران دے قائم فرما پہلی اور آخری دعا یا رب الحسین بحق الحسین عشق صدر الحسین بظہور القائم الحجت باواز بلند صلوات اللہم صلی علی محمد محمد ایک بندے نے شہد دی مکھی تے سوال کیتا ہے مختلف کوڑے پھلاں تو رس اکٹھا کرنی جنہ تیدا شہد بندے مٹھا ہوندے تے بندیاں واسطے شفا یاب ہوندے شہد دی مکھی بندے دے پاسے دیکھ کے آتی ہے اشرف المخلوقات ہیں سوال سونا کیتا ہی بات جواب سن جدہ مختلف کوڑے پھلا تو میں رس اکٹھا کر کے اپنے چھدے دے پاسے ویندیاں محمد والے محمد تے درود پڑھ دیاں شہد مٹھا ایک ایسی صلوات پڑھو حرم امام رضا یاد آ جائے بابا سے بلند
ایک صلوات پڑھو تو میں ذکر پاک شروع کروں اللہم صلی علی محمد وآل محمد ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم ماشاءاللہ بسم اللہ الرحمن الرحیم قرآن دے ابتدا تے صلوات الحمدللہ الذی نورا قلوبنا بولایت آل محمد صلوات ونورا قلوبنا بمشائب الحسین مظلوم دی ذات صلوات الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين صلوات صاحب الجام جبل میرا جبل برا جبل علام اسمه منور مقدس مرفوع منقوش في الله والكلام صلوات الصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه علي بن ابي طالب ابن نجف والد ذات اونچی صلوات زینت المسجد والمنبر فاتل الخدم والبدر والهنى نبیر العلم ابی الحسن والحسین سید الاولیاء صلوات الصلاة والسلام على سیدات جتنے عزادار آئے بیٹھے ہوں جدہ محمد دی تھی یتیم و یہ مظلومت المحرومت انحق میراث ابی جدہ خالی الذی قالت صبت علی مشاعر لو انها صبت على الايام سرنا لياليا وأولاده طيبين الطاهرين على الحسن لما شام لما سموم عزادار و مسموم و نواتن جند جنازہ قبرستان چو واپس والے جند جنازے چو بھیڑا تیر کٹ والحسین الغریب المظلوم غریب تے مظلوم و نواتنی جڑا ساڑھے ترائے گھنٹائیں جی قطر لاش کل جا دو مقتولا دیاں بعد مرن دے تے نہیں ہویاں اکھیاں بند ایک مسلم پتا اکیل دے دوجھا زہرا دا فرض جی میں نہ کرا میں لکھ دفعہ اچھا بابا میں لکھ دفعہ میں ہزار دفعہ
سفیر حسین دی غربت عزادار حسین دے پہلے نقصان دا نام مسلم عزادار ماتمیوں کربلا دے مقدمے دا نام مسلم سارے رل کے مکان دی ویدو مقتولا دیاں بعد مرن دے تے نہیں ہویاں اکھیاں بند ایک مسلم پتا اکیل دا ہے دوجھا زہرا دا فرزند رویندی کیڑی گل ایک دیاں دھیاں ہایا پوچھ دیاں رہیاں تیتاں کوفہ کتنا بند تے حسین دیاں بھیڑا آئی اللہ بھدا دے ہو رسیاں ویچ میں نوٹ کرنا اچھا کام میں ہزار دفعہ میں لاکھ دفعہ میں ہزار دفعہ دو مقتولا دیاں بعد مرن دے تے نہیں ہویاں اکھیاں بند ایک مسلم پتا اکیل دا ہے دوجھا زہرا دا فرزند رویندی کیڑی گل ایک دیاں دھیاں ہایا پوچھ دیاں رہیاں تیتاں کوفہ کتنا بند تے حسین دیاں بھیڑا آئی لاش بھجا تے ہو رسیاں ویچ اما بعدو بسم اللہ الرحمن الرحیم الامام اماما ولو کان صبیا صلوات اللہ کے اعظم تودا اس مقدس مقام تے پورایا اپنی بارگاہ وچ منظور تے مقبول فرمائے میرا دل چاہتا ہے آج دی مکمل مجلس فضائل اور مصائب دے حوالے نال جناب دے ذہنہ دی نظر نہ کر چھوڑا تھوڑا تھوڑا بلندے آسو جیڑی زبان چوک بازار دنیا دیاں محفلیں چ بولے تے ذکر علی چ نہ بولے ایسی زبان دا فائدہ ہی کوئی آکھن والا عام نہیں نبیاں دا سلطان نبی تیندی زبان دی صداقت دی گواہی دشمن دے تیندی زبان دا قصیدہ اللہ دا قرآن پڑھ دے موڑ کھنڈے آلے اللہ نے ہر بندے کو بولن واسطے زبان عطا کی ہر بندے کو جعفری صاحب بولن واسطے اللہ نے زبان عطا کی دیئے زبان دیمن تو بعد اس مالک لم یزل نے اختیار بندے دے ہاتھ رکھ چھوڑا وہ مالک آدھائی زبان نال اللہ دا قرآن پڑھ سیں 14 دا قصیدہ پڑھ سیں بدلے چے جنت دے سا یہ سلامت یہ سلامت اگر اس سے زبان نال کہیں دی برائی کر سیں غیبت کر سیں جھوٹ بولے سیں کہیں تے تہمت لے سیں مالک آدھائی بدلے چے جہنم دے سا اور نیاز حسین توجہ زبان دیمن تو بعد اس مالک لم یزل نے اختیار بندے دے ہاتھ رکھ چھوڑائے میرا ہاں دوک سے جڑا بندہ اس جملے تے نہ بولا اللہ اپنی پوری کائنات واحد زبان مصطفیٰ دی بنائیے زبان بنا مرد بعد قرآن جو سٹیمپ لاؤ کے ہاتھ ہے وما ینطق عن الہوا ان هو الا وحی یوحی اے میرا حبیب مصطفیٰ زبان تیری ہے مگر بولے دی میں اللہ دے حکم اے ہر سلامت ہو میری یار اے ہر سلامت ہو میری ہر سلامت زندگی ذرا اختیار ساڑھے ہفتے واحد زبان مصطفیٰ دی زبان مصطفیٰ دی حکم اس خالق کا
وہ مصطفیٰ پہ فرمائندہ الامامو امامن ولو کانا سبیہ، امام ہوندے چاہے ماں دی جھولی اچ کیوں نہ ہو۔ بڑا پیارا جیا موضوع جناب دے ذہنہ دی نظر کرنا چاہتا کوشش کرسا فضیلت آل محمد دے موتیاں دا گلدستہ بنا کے جناب دے ذہنہ دی نظر کر چاہتا کھلے کھلے چہرے میرے سامنے مسکران دے ہوئے چہرے علی دی فضیلت سن کے خوش ہومن والے چہرے تو میں کنجوسی نہ کرتا امام ہوندے چاہے ماں دی جھولی اچ کیوں نہ ہو گئی۔ پہلی سطر کاچو اقبال فضیلت دی موڑ کھنڈے والے دے حوالے کرن لگا دیکھتا کتنے بندے دعا دیندن کتنے بندے داد دیندن حق دا امام شیر خدا علی مرتضی تیرا تے میرا پہلا امام ممبر کوفہ تے جلوہ فگن ہو جائے ممبر کوفہ جو آواز بھی آمدہ ہے آج میڈے ہوتے حق بیٹھا ہے سچ بیٹھا ہے شیعان دا پہلا علی بیٹھا ہے۔ السلامت یار السلامت آج میڈے ہوتے حق بیٹھے سچ بیٹھے شیعان دا پہلا علی بیٹھا سمجھتا آندھی پہیے نہ گفتگو آج میرے ہوتے حق بیٹھے سچ بیٹھے شیعان دا پہلا علی بیٹھے ممبر دے سجے پاسے بھائی ظہیر پوری کائنات دے حسن و جمال و سخاوت دا مظہر مولا حسن بیٹھے ممبر دے بے پاسے پوری کائنات دے صبر و شکیبائی تحمل دا مجسمہ مولا حسین بیٹھا ہے اور جڑے غازی دے مرید بیٹھے ہو سر چوائے ممبر دے سامنے علی دا او پتر بیٹھا ہے جہندے تے علی کو اتنا ناز آئی اگر جنگ صفین چ لڑتا ودا ہو گئی ہاں پتہ نہ لگتا علی ودا لڑتا ہے یا عباس ودا لڑتا ہے۔ السلامت السلامت علی ودا لڑتا ہے یا عباس ودا لڑتا ہے۔ علی بادشاہ منبر کوفہ تے جلوہ فگن اتنے علی دے شیعہ مجلس سے چاہے بیٹھو میں آتا ہزاراں سجدے ادا کریے شکرانے دے نوافل پڑھوں صبح اول تو لے کے شب آخر تک اچھا جتنا شکریہ ادا کروں سادہ شکریہ تھوڑا ہے اس مالک دا احسان ڈھیرے جو علی جیسا امام عطا کیتا ہے۔ اور شیعہ خوش قسمت ہیں واحد سادہ پیر علی ہے دنیا دی کہیں محفل اتنا چاہوں سر فخر نال بلند علی بادشاہ ممبر کوفہ تے بیٹھے علی دعویٰ کیتا ہے سلونی قبل ان تفقدونی ما ان شیطم علی فرمیندے نے پچھو میں علی آسمانہ دے رستے زمینہ نالو بہتر جانا علی فرمیندے قرآن لے آؤ قرآن جو جواب دے ماں زبور لے آؤ زبور چو جواب دے ماں انجیل لے آؤ انجیل چو جواب دے ماں اہل قرآن آؤ قرآن چو جواب دے ماں۔ علی بادشاہ نے دعویٰ کیتا ہے علی بادشاہ دا چہرہ انور ہے سجے پاسے پہلے بندے کو لے کے آخری دروازے کھڑے بندے تک امتحان لمن لگا علی بادشاہ دعویٰ کیتا ہے علی دا چہرہ انور ہے سجے پاسے زوار سے کھبے پاسے کو بندہ اٹھائے آتے یا علی میں تو دی ریاضی چواں یا علی میں تو دی ریاضی چواں یا علی میں تو دی ریاضی چواں اس ترائی دفعہ کھائے علی ان دے پاسے رٹھے نہیں فرمائندن عقل دا علاج کر زمانہ ہو سکتا ہے تو سادہ ہو ہی نہیں سکتا۔ اچھے بندہ نا بھائی شوکت بندہ پریشان تھی یہ میں 5-7 بندے دیکھتے ہی پریشان ہوئے انہاں دی پریشانی دور ہوئے تو 70 کو چاہاں آتے میرے پاس رٹھے ہی نہیں ممبر تے بہانا لے علی فرمائندے زمانہ ہو سکتا ہے تو سادہ ہو ہی نہیں سکتا اس گل بھائی ظہیر ذہن چو سوچئے ممبر تے بہانا لے علی فرمائندے زیادہ سوچ نہیں جہتے کو مکار فنکار عیار بنا کے میری بارگاہ چ بھیجے میں علی او دھیاں نسلیں جا انہیں نہیں یاد دو ہاتھ بلانے کل ایمان نعرہ حیدری میں علی او دھیاں نسلیں جا علی فرمائندن میں پہ دینا خطبہ مسجد میرے ترائے پتر موجود ہیں دل آکھی سوالان دے جواب حسن تو لائے دل آکھی سوالان دے جواب حسین تو لائے دل آکھی سوالان دے جواب عباس تو لائے
ہوں جتنے علی دے منن والے موالیاں نے حیدر قرار مجلس وچ بیٹھے ہو ذاکری دعویٰ نہیں سیداں دی اطاعت مانے جتھے 70 پڑھیے جوانہ داد دیتی ہے بزرگاں دعا دیتی ہے موڑ کھنڈا ہوئے تو میں کو مکمل داد نہ ملے جملہ وزنی پیادا علی فرمائے سوالاں دے جواب میرے پترہ تو پوچھ لائے ایک درد آندے تے ذہن چ سچیندہ آندے درد آندے تے ذہن چ سچیندہ آندے آہدے ممبر تے بہنا لے کو میرے سوالاں دے جواب نہ ہنا دے اے چھوٹے بچے کیا میرے سوالاں دے جواب لے سن اس گل زوار سے ذہن چ سوچیے یا حسن امام دا ہتھی دی کلائیے چاہے آدن او ابن اسفار میرے بابے دے بارے سوچنا بند کر میں حسن تیریاں سوچنا حد سلامت یار حد سلامت میں حسن ابن علی تیریاں سوچا دے امام اگے پریشان آئی ہن پیرا تلو زمین آدھے اگے ممبر تے بہانا لے میرا ذہن پڑھائے انہیں چھوٹا بچہ میرا ذہن پڑھ دے یہ سچیندہ بھی آئی حسن مولا فرمائندے زیادہ سوچ نہیں تو سچیندہ کھڑے نا یہ چھوٹا بچہ سوالاں دے جواب کی میں دے سی فرمائندے علم لدنی دے مالک علی دا پتر علم لدنی دا مالک حسن پیادا سوال یاب نسیسا جواب یاب مولا فرمائندے کاغذ قلم دواج فقط 2 سوالوں دے جواب 5 سوال ہیں 2 دے جواب جا پوچھے فرمائندے چوتھا سوال ایک بندے بے بندے نو کیتا ہے تو کو جواب نہ دے تو دروازے ٹھیک تے آئے ہیں بس سوالاں دے جواب لے کاغذ قلم دواج جا او لکھائی مرن تو بعد منافق دی روح کتھا ویندی ہے تے مرن دے بعد مومن دی روح کتھا ویندی ہے جڑے زوار بیٹھے وادی السلام زیارت کر رہے قبر لی کایو اس جملے تے بندہ داد ضرور رسی زوار جعفری صاحب جملہ موڑ کھنڈے میں پڑھن لگا مولا فرمائندے کاغذ قلم دواج جا نوٹ کر منافق کائنات دے کہیں کونے چ مرے مدینے مرے مکے مرے ان دی روح وادی برہوت ویندی ہے مومن کائنات دے کہیں کونے چ مرے ان دی روح وادی السلام نجف اشرف علی دے قدمیں چ سلامت یا سلامت سلامت پنجواں سوال یہ جناب دے مزاج اجازت دے ہم ایک سے مکمل داد دے چھوڑے اگلے بندہ نال اور پیچھے لکل میں داد لمنی ان حق ادا کر چھوڑے میں یوں ساؤنڈ کرواؤں وہ بندے آدھے نیاز حسین توجہ پنجواں سوال مولا فرمائندے نو ایک کیتا ہے اور یقین کرے اس جملے تے اگر کوئی بندہ زندگی داد نہیں بھی دیتا نا اندے کل میں داد مانگ دوں مولا فرمائندے پنجواں سوال ہوئے کیتا ہے اللہ دی کائنات او کیڑیاں 10 چیزیں جیڑیاں ایک بیت غالب نیاز حسین توجہ محنت لے کے داد دے چھوڑے مولا فرمائندے کاغذ قلم دواج چا نوٹ کر اللہ دی کائنات سب تو غالب ہے لوہا لوہے تے غالب ہے آگ آگ تے غالب ہے پانی پانی تے غالب ہے بخارات بخارات تے غالب ہے بدل بدل تے غالب ہے ہوا ہوا تے غالب ہے ہوا چلاون والا فرشتہ ہوا چلاون والے فرشتے تے غالب ہے ملک الموت تے غالب ہے موت تے غالب ہے اللہ دا امر فرمائندے سن نحنو امر اللہ ہے کائنات میں جو پھیلا ہے وہ نور جلی ہے دارین پہ جس کا تصرف ہم وہ ولی ہیں ارے موت جو ہے